السلام علیکم بیلیو، کی حال اے؟ امید اے خیر مہر ہوسی۔ مومل رانا دی اک ویڈیو جیہڑی اے، اس دے اتے کافی ٹرول کیتا جا رہیا اے، اوہنوں تنقید دا نشانہ بنایا جا رہیا اے۔ اوہ نسیم وکی دے نال کسے سٹیج ڈرامے دے وچ اس کم کیتا اے تے آکھیا جا رہیا اے کہ مومل رانا دے اتے ہن ایہہ برا ٹائم آ گیا اے کہ اوہ ہن گھٹیا سٹیج ڈرامیاں دے وچ کم کرسی دا۔ گزارش ایہہ اے کہ کم کوئی وی گھٹیا نہیں ہوندا، بندے دی سوچ گھٹیا ہوندی اے یا ودھیا ہوندی اے، بہترین ہوندی اے۔ بندے دا جیہڑا کم ہوندا اے اوہ چنگا یا ماڑا ہوندا اے، بندہ بھیڑا نہیں ہوندا، کوئی پلیٹ فارم برا نہیں ہوندا اوتھے۔ ہاں، اگر چیز غلط اے، اوہنوں ٹھیک کرن دی ضرورت اے۔ اگر سٹیج ڈرامیاں دے وچ اگر کوئی ولگیرٹی یا کجھ بریاں چیزاں نیں، اوہناں نوں ٹھیک کرن دی ضرورت اے، نہ کہ اوہناں نوں نظر انداز کر کے بالکل اک سائیڈ تے، اک پاسے کر کے اوہناں نوں بے روزگار ہی کر دتا جاوے، جیہڑے وی اوتھے لوک کم کر رہے نیں۔ پنجابی فلم انڈسٹری آلریڈی تباہ و برباد ہو چکی اے۔ ساری انڈسٹری جیہڑی اے، تہاڈی میڈیا جیہڑا اے، اوہ کراچی شفٹ ہو چکیا ہویا اے۔ اور اس دی وجہ ایہہ اے کہ تہاڈے جتنے مارکیٹنگ دے ادارے نیں، اوہناں they had جیہڑے نیں، تہاڈے بینکاں they had office جیہڑے نیں، اوہ سارا پیسے والا جیہڑا معاملات نیں، اوہ کراچی بیٹھے نیں۔ اور لازمی گل اے، مڑ جتھے ہن لکشمی ہوئے گی تے اوتھوں دے ہی معاملات دے مطابق ہی اگے کم کیتا جاوے۔ بہرحال، گل ایہہ اے کہ مومل رانا نوں تنقید دا نشانہ بنایا جا رہیا سی۔ بھائی، کیوں اوہنوں تنقید کردے پئے او؟ پہلی گل ایہہ کہ تسی اس اگر ویکھدے او اوہناں دی ایکٹراں دی، جیہڑے سٹیج دے ایکٹر نیں، تے بھائی، اوہناں the acting دے اگے میں سمجھنا کہ فلماں دے ایکٹر وی، میں نہیں آکھدا کہ ٹک کے کوئی کھلو سکدا اے۔ اکرم اداس دے نال میں ویکھ رہیا سی اس مومل رانا دے اس سین نوں۔ اکرم اداس دی جیہڑی ایکٹنگ یا اس دا جیہڑا باڈی لینگویج یا اس دی جیہڑی ڈائیلاگ ڈیلیوری اے، مومل رانا اس توں بہت پچھے آیا۔ پہلی گل اے، ٹھیک اے، ہر بندے دا اک اپنا مقام اے، فلماں دے ایکٹر نیں، اوہناں دا اک اپنا مقام اے، لیکن اس دا مطلب ایہہ نہیں کہ تسی سٹیج دے آرٹسٹاں نوں تسی ڈیگریڈ کرو، اوہناں نوں تسی برا بھلا آکھو، اوہناں دے اتے تسی تہمتاں لاؤ۔ اور اگر کوئی ماڑی چیز اے، گورنمنٹ دا کم اے، سینسر کرو، اوہناں نوں ٹھیک کرو۔ اور سٹیج ڈرامیاں دے ایہی ایکٹر، اکرم اداس ہو گیا، نسیم وکی ہو گیا، اگر اتنے برے نیں، اتنی ایہناں the acting بری اے، تے بھائی، انڈیا دے اندر ایہہ جا کے شوز کر چکے نیں۔ جیہڑے لوک ایہناں نوں تنقید دا نشانہ بنا رہے نیں، اوہناں چوں کتنے لوک نیں جو انڈیا دے وچ کم کرن دے خواب دیکھ رہے نیں کہ یار، سانوں کاش کہ سانوں بالی وڈ دے وچ یا کدائیں انڈیا دے وچ کسے ریئلٹی شو دے وچ سانوں چانس مل جائے، کم لبھ جائے۔ پنجابی دیاں جیہڑیاں فلماں بن رہیاں نیں، جو کہ ساڈے سردار بھائی بنا رہے نیں، چاہے چڑھدے پنجاب دے ہون یا یو کے دے ہون، اوہناں دے وچ ایہی ساڈے پنجابی سٹیج آرٹسٹ جیہڑے نیں، برابری دے اتے جا کے کم کر کے آئے نیں۔ افتخار ٹھاکر ہو گیا، نسیم وکی دا میرے ذہن وچ نہیں آ رہیا کہ ایہنے کسے فلم وچ کم کیتا یا نہیں، لیکن اکرم اداس ہو گیا، ناصر چنیوٹی ہو گیا، کئی فنکار ساڈے انڈین پنجابی فلماں دے وچ یا یو کے دیاں پنجابی فلماں دے وچ کم کر چکے نیں۔ کیا مومل رانا جیہڑا اے، ایہہ وی کر چکیا اے؟ میں کسے نوں ماڑا نہیں آکھ رہیا، ایہہ وی کرن۔ جیویں فواد خان اے، انڈیا دے وچ کم کر چکیا ہویا اے۔ آکھن دا مطلب ایہہ اے کہ ہر بندے نوں حق اے کہ بھائی جا کے پیسہ کماوے، فیم کماوے، کم کرے۔ لیکن مینوں افسوس اس گل دا لگیا کہ پنجاب دا جیہڑا پنجابی، میں آہنا کہ اگر کوئی ولگر جگتاں نیں، اگر سٹیج والے ماردے نیں تے بری گل اے، نہیں مارنیاں چاہیدیاں۔ لیکن کیا پورے پاکستان دے اندر جتنی وی ایکٹنگ اے، کامیڈی اے، کیا اوہ جگت دا مقابلہ کر سکدی اے؟ فی البدیہہ ڈائیلاگ یا فی البدیہہ جگت مارنا، ایہہ ساڈے سٹیج دے جیہڑے ڈرامیاں والے نیں، ایہہ اوہناں دا ہی کم اے، اوہ جگت مار سکدے نیں۔ ہاں، ولگر نہ مارن، میں ولگیرٹی دے حق چ نہیں ہاں، لیکن ایہہ جیہڑا ٹیلنٹ اے، تسی ٹیلنٹ نوں نظر انداز نہیں کر سکدے کہ ایہہ ٹیلنٹ ہے ہی کوئی نہیں اے، جگت مارنا کوئی ٹیلنٹ ہی نہیں اے، تسی اس نوں نظر انداز نہیں کر سکدے۔ اور ایہہ اوہ ٹیلنٹ اے کہ کپل شرما ورگے جیہڑے وڈے، انڈیا دے وچ بہت کامیڈین منے جاندے نیں، اوہ لوک وی ایہناں دے محتاج نیں، جیہڑے پاکستان دے جیہڑے سٹیج ڈرامیاں والے نیں، کیونکہ جگت فیصل آباد دی جگت اے یا گوجرانوالے دی یا لاہور وچ وی کافی حد تک اے، لیکن زیادہ فیصل آباد دی اے۔ ایہہ لوک جیہڑی جگت ماردے نیں۔ ہن رولا اے کہ اسی صرف تنقید کرنی اے، کیونکہ پنجابی زبان اے، پنجابی زبان دے وچ کم ہو رہیا اے، اسی صرف تنقید کرنی اے، لوک صرف تنقید کر رہے نیں۔ اس دے مثبت پہلو نوں اک تے نظر انداز وی کر رہے نیں، دوسرا کوئی اس نوں رستہ نہیں دے رہے کہ بھائی اوہ فیر اگر فرض کرو اک چیز اے، اوہنوں اسی بند کر دینے آں، اس دے متبادل وچ تسی کی کردے او؟ کیا متبادل وی تہاڈے ذہن وچ کوئی ہے؟ اک ٹائم آ سلطان راہی دے اتے بڑی سخت تنقید ہوندی اے کہ جناب فلم انڈسٹری دی ترقی نہیں ہون دے رہیا، اردو فلماں جیہڑیاں نیں اوہ بنن نہیں دے رہیا۔ سلطان راہی صاحب نوں فوت ہوئے، وفات ہوئے اوہناں دی کتنا عرصہ ہو گیا؟ کتنیاں تسی اردو انڈسٹری جیہڑی اوہ ہٹ کیتی، کیا کجھ تسی کیتا؟ ایون ہن تسی آ کے کجھ چیزاں جیہڑیاں نیں، کیونکہ کراچی اگے میں گل کیتی کہ تہاڈی فلم انڈسٹری، ڈرامہ انڈسٹری دے مین وڈے جیہڑے ہیڈ نیں، اوہ اوتھے جا کے کراچی بہہ گئے نیں، جس وجہ توں اردو انڈسٹری جیہڑی ہے اوہ گرو کیتی ہے، اردو ڈرامہ تہاڈا بن رہیا ہے، اوہ گرو کیتا ہے۔ لیکن اوہی اردو ڈرامہ لاہور والے وی بنا رہے نیں، اوہ وی اوسے لیول تے بنا رہے نیں۔ حالانکہ پنجاب دے جیہڑے ڈرامہ انڈسٹری ہے، اوہناں نوں میں ہمیشہ ایہہ گزارش کرنا کہ بھائی، تسی اپنا پنجابی کلچر، پنجابی ڈرامہ جیہڑا ہے، اس نوں دوبارہ توں زندہ کرو، اوہ دوبارہ ضرور بناؤ۔ ہاں ٹھیک ہے، اردو دے وچ وی بناؤ، میں ایہہ نہیں آہندا کہ اردو چ نہ بناؤ، لیکن پنجابی واسطے کم کون کرے گا؟ اگر تسی، فلم انڈسٹری آلریڈی برباد ہے، سٹیج ڈرامے نوں تسی برا بھلا کہہ رہے ہو، تے کم سے کم جیہڑا باقی ڈرامے جیہڑے ٹی وی چینلاں دے اتے چلدے نیں یار تسی، کیونکہ تہاڈا ڈرامہ ویکھے گا وی پنجابی، آڈینس تہاڈی پنجابی ہے، آڈینس تہاڈی پنجابی ہے تے کیا تہاڈا، اگر تسی پنجابی دے وچ ڈرامہ بناندے ہو، اک لنڈا بازار جیویں خلیل الرحمن قمر جیہڑا ہے اس بنایا ہویا اردو دے وچ، اوہ ڈرامہ فرض کرو اگر پنجابی زبان دے وچ ہوندا تے کیا اوہ فیم وچ پچھے رہ جانا سی؟ اوہ ہرگز فیم وچ پچھے نہ رہ سکدا۔ اسے طرح لاہور دے یا جیہڑے ہور پنجابی پروڈیوسر بیٹھے نیں یا پنجابی رائٹر بیٹھے نیں، اوہناں نوں چاہیدا کہ پنجابی دے وچ کم ضرور کرو اور کسے وی کم نوں برا نہ آکھو۔ بے شک پنجابی سٹیج ڈرامہ ہووے، پنجابی دوجا ڈرامہ ہووے جیہڑا ٹی وی چینلاں تے چلدا ہے، کوئی پنجابی فلم ہووے، کیونکہ انٹرٹینمنٹ دیاں چیزاں نیں۔ پنجابی جیہڑے نیں اوہ انتہا پسندی ول ٹر جان تے اوہ تہانوں زیادہ چنگا وارا کردا ہے، لیکن اگر کوئی انٹرٹینمنٹ والے پاسے آ جاندا ہے یا اگر کوئی ڈرامہ ویکھدا ہے یا کوئی میوزک سن لیندا ہے تے اوہ تہانوں بہت برا لگدا ہے۔ ہر چیز دی اپنی جگہ تے، میں آہنا کہ ہر چیز دا اک اپنا مقام ہے، ہر چیز نوں اس دے مقام دے وچ رکھو۔ کوئی وی چیز جیہڑی ہے اس نوں ایکسٹریمزم ول، ایہہ ہن ولگیرٹی والیاں جیہڑیاں چیزاں نیں، اوہ میں آہنا کہ اوہ ٹھیک ہے، اوہ غلط ہے، اوہ اس پاسیوں ایکسٹریمزم ہے، ڈرامیاں والے پاسیوں، اوہ وی نہیں ہونا چاہیدا، اوہ وی نہیں ہونا چاہیدا۔ اعتدال وچ رہو، فیملی ڈرامے بناؤ، فیملی، اوہ لازمی گل ہے، اگر کوئی فیملی ڈرامہ لکھے گا تے فیملی ڈرامہ پروڈیوس وی ہوئے گا۔ تے باقی ایہہ کہ سٹیج ڈرامیاں دے ایکٹراں دے نال اگر کوئی فلماں دے ایکٹر کم کردے نیں تے اوہناں نوں برا بھلا نہ آکھو۔